قاسم نقطانی سودخور 3700 رقم چاہتی ہے اساں ہوں دے بعد 3 لاکھ دا پر نوٹ لکھوایا سی سفید کاغذ دے اوتے اے مسئلہ حل کیتا ونجے میرا جوان بے گناہ بے قصور ہے ہوں دے وچ تقریباً 8 سال تھی گئے اساں پیسے ہی دے واپس کیتے ہن سے ای ساڈے تے کیس کر دیتے اتے ہن ساڈا جوان بھی ڈکئی کھڑے میرے چھوٹے بال ہیں میں کڈو نہ میں ہنے کو دیواں ہوندی ماں ہے ہوندے گھر والے سارے اتے 2.5 وگے زمین ہے ہوندے نامے ڈگری کرا کے اپنے نامے انتقال کروا کے دے سی اے کوئی جرم وچ اساں کہن سے اساں گواہی دیون کیتے تیاری سے انکوائری رکھن ساڈی سب او علاقے والے لوگ ساڈے نال ہیں باقی اللہ واسطے ساکو معاف کرے اساں ہندی کوئی چیز نہیں دیونی پر نوٹ ہندے کنے چٹے کاغذ تے لکھوائے سون تے 3 لاکھ دی ڈگری کروائی سی 3 لاکھ دی ڈگری جو کروائی سی ساڈا کاروبار دیکھن ساڈے مکان دیکھن ساری فیملی دیکھن ساڈے کنے کوئی چیز کائیں نہیں اساں نہ ہندی دیونی ہے 3700 چاہتے سے 3700 دے وچوں سمے جساں کو بے با کر رہی سر میرا پوت جماعت رہی ہے منگدا رہ گیا شدا ای نہیں دیتا اج تونی ای کیس کیتن اساں والا میں اترے میں کلی نامی دے آرڈر آ گئے ہن تصویراں لگ گئے ہن جن دے وچوں اساں والا سٹے کڈھائی ہے یہ مظفرگڑھ دے وچوں آئے ہن جڑا وکیل انہیں ساڈی سٹے کڈھا دی 2.5 وگے جڑا اپنے نامے کرا گئے بے گناہ بے تک